اب میں بلا تاخیر دعوت دیتا ہوں فضیلت شیخ جانشین یزدانی شہید مرکزی جمعیت اہل حدیث پاکستان کے مرکزی رہنما داعی توحید و سنت خطیب لسانی خطیب پاک حضرت مولانا حنیف احمد ربانی صاحب کو ان سے قبل میں آپ کے جاگتے رہنے کا ثبوت چاہتا ہوں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ حضرت مولانا حنیف ربانی صاحب شیر اہل حدیث، حضرت مولانا حنیف ربانی صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی۔
صاحبوں اور عزیز ساتھیوں، کافی دیر تو تسی حضرات علماء کرام دے بیانات اور خطابات سماعت فرما رہے ہو۔ اللہ دے حضور درد دل یہ دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق اور محبت دے نال احباب جماعت نے اور نوجوان بچیاں نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہمکنار فرمائے۔ ایک بات ذہن کے اندر بٹھا لو کہ اللہ دی توفیق دے بغیر نہ بندہ او دے گھر آ سکتا ہے اور نہ بیٹھ سکتا ہے، جب تک اللہ دی توفیق شامل حال نہ ہوئے۔ بعض اوقات نا ایگو بند کر، ایگو بیس بند کر کے سادہ واضح ٹھیک ہو۔ بعض اوقات انسان اپنی زبان تو ایسے جملے ادا کر بیٹھتا ہے کہ جڑے اللہ دی ناراضگی دا اور او دے غصے دا سبب بن جاندے نے۔ ایک تے ہے نا کہ بندہ غلطی کرے اور غلطی کرن دے بعد اس غلطی دا اس جرم دا اقرار کر لے، غلطی ہوئی ہے باپ دے سامنے اقرار کر دے، استاد دے سامنے کر دے، بڑے دے سامنے کر دے، باپ سمجھ دے چلو غلطی دا اقرار کر لیا سو معذرت معافی ہو سکتی ہے، استاد بھی سمجھدا ہے بچہ غلطی ہو گئی ہے، چلو معذرت کردا پیا، معافی منگدا پیا، تے چلو وعدے گھاٹے ہو ہی جاندے نے۔ ایک کہوے کہ بندہ غلطی کرے اور پھر اگوں آکڑ جائے، جنہوں پنجابی چاہتے نا نالے چور تے نالے چتر۔ ایک تے غلطی کر بیٹھا، جرم کر بیٹھا، اور دوسرا او دے تے نادم بھی نہیں، پشیمان بھی نہیں، معذرت بھی نہیں، معافی تلافی بھی نہیں۔ میں قربان جاواں میرے مالک دا نظام ہے، ذرا او دے تے نظر دوڑاؤ۔ مہربان اتنا زیادہ ہے کہ 1000 والی بھی غلطی کر کے معافی منگو تے رب معاف کرن تے قادر ہے۔ اور میں کہا کرنا اونا تیرا باپ تیرے تے مہربان نہیں، تیرا استاد تیرے تے مہربان نہیں، تیرا بھائی اونا مہربان نہیں، تیری ماں تیرے نال اونا پیار نہیں کرتی جنہ کائنات دا رب تیرے نال پیار کردا ہے۔ اتنا مہربان ہے، غلطی کر معافی مانگ، معاف کرن تے قادر ہے۔ ایک کہ بندہ نالے جرم کردا ہے، نماز پڑھیا کر بھائی، اچھا جی تہاڈی مہربانی تساں مینوں دعوت دیتی، میرے کو سستی ہو جاتی ہے، غلطی ہے، میں جی اگوں نماز پڑھن دی کوشش کراں گا، چلو گل مک گئی، اچھی گل ہے جی، انہوں احساس ہویا۔ ایک کہوے انہیں یار نماز پڑھیا کر، انہیں جڑیاں تسی نمازاں چکی پھردے ہو ہن تک دسو کھٹیا کی جے؟ اے جے نالے چور تے نالے چتر تسی نمازاں پڑھدے ہو، کیڑی شے وے جڑی تواڈے کول ہے اسی نہیں پڑھدے تے ساڈے کول نہیں؟ کاروبار تواڈے بھی چلدے نے، اسی نہیں پڑھدے ساڈے بھی چلدے نے،
تسی نمازاں پڑھتے ہو، اولاداں تہاڈیاں بھی نے، اسی نہیں پڑھتے تے ساڈیاں بھی نے، کیڑی شے ہے کہ جڑی تسی پڑھتے ہو تے تہاڈے کول ہے، اسی نہیں پڑھتے تے ساڈے کول نہیں؟ ایک گل فتوی والی دے پاسیو، ارد گرد تو آن والے ہو ساتھیو، ایک گل ذہن دے اندر بٹھا لو کہ جدوں کائنات دا رب کسے تو ناراض ہوندا ہے تے رب کسے دا رزق نہیں بند کردا۔ اللہ ذل جلال والی کرام کدی نہیں آرڈر فرمایا سورج نو کہ فلاں بندے نے آج زور دی نماز نہیں پڑھی، فجر نہیں پڑھی، عصر نہیں پڑھی، آج اے دے گھر روشنی نہیں کرنی۔ کدی ہوا نو آرڈر نہیں فرمایا آج نے عشاء مغرب نہیں ہو پڑھی، اے دے گھر نہیں جانا۔ اللہ ذل جلال نے کدی کسے دا رزق نہیں بند کیتا۔ جدوں رب کسے نال ناراض ہوندا ہے، رب انہوں اپنے در وچ جھکن دی توفیق ہی نہیں عطا فرماتا۔ اللہ دے کولو سجدہ کرن دی طاقت کھو لیندے نے، سجدہ کرن دی توفیق چھین لیندے نے۔ دعا فرماؤ اللہ سانو اپنے گھراں نال محبت رکھن دی توفیق نصیب فرمائے۔ آئیے ذرا غور فرمانا جو میرے ذمے عنوان اشتہارات تو تساں دیکھیا، میں انشاءاللہ اپنی گفتگو اس حوالے نال تہاڈی خدمت دے اندر پیش کرن دی کوشش کراں گا۔ اللہ ذل جلال والی کرام اپنے بندیاں نو سمجھان دا انداز دیکھو کتنا پیارا ہے، اور پھر وہی گل ہے کہ ماں باپ اپنے بچیاں نو، اپنے بیٹیاں نو، اپنی اولاد نو کدی ذرا پیار نال سمجھاندے نے، پیار نال نہ سمجھے تے پھر ذرا سختی نال سمجھاندے نے۔ پہلا پیار نال کاکا پتر اٹھ بیٹا پڑھ، ذرا دھیان کر، پڑھ، امتحان تیرا لاگے لاگے آیا، پڑھیا کر، تھوڑی باتی محنت کریا کر، تے یا پھر ذرا سختی کرن، غصہ کرن، پھر آکھن گے حیا کر، کوئی شرم کر، بہڑیا یارہ بیلیاں دی مجلساں صحبتاں جی بیٹھا رہنا ہے، کوئی پڑھیا کر، کوئی خیال کر، امتحان تیرا سر تے آیا۔ اللہ ذل جلال نے دونوں طریقے نال اپنے بندیاں نو سمجھایا۔ ذرا قرآن دے الفاظ تے غور کریا دے۔ اللہ ذل جلال فرماندے نے نبئ عبادی، سبحان اللہ، کہہ دیو سبحان اللہ، گوٹے شوٹے ذرا گھٹ کے پھڑ کے رکھو۔ مینوں کوئی اعتراض نہیں، جی میں تواڈے کول سوکھا بیٹھا، مینوں پتا گوڈیاں دی اج کل تکلیف زیادہ ہے، جی میں تواڈے کول سوکھا بیٹھا جاتا اوویں بیٹھو، کوئی مسئلہ نہیں، بھاویں سرہانے لیا کے لمے پے جاؤ، بھاویں رضائیاں لیا کے اوتے لے لو، مینوں کوئی اعتراض نہیں، بس اینی مہربانی کرو کہ جاگدے رہو تے مینوں پتہ لگدا رہے کہ فتوی والے بارڈر دے لاگے بہ کے بھی جیوندے بھی نے تے جاگدے بھی۔ اللہ تانوں جیوندیاں بھی رکھے، جاگدیاں بھی رکھے۔ جڑے اپنے آپ کو بزرگ سمجھتے ہو نا وہ ڈھول آ کے بیٹھے رہو، جڑے اپنے آپ کو جوان سمجھتے ہو نا پتہ لگ جائے گا تھوڑے، جڑے اپنے آپ کو جوان سمجھتے ہو وہ ذرا اتنے میرے نیڑے آؤ، پتہ مینوں لگے ماشاءاللہ تسی جلسہ سنن آئے ہو، توجہ فرمایا جے، ذرا غور کرے آجے۔ اللہ ذل جلال فرماندے نے نبئ عبادی، بڑھے افوانوں کسی دا جی نہیں کرتا، ہوں ٹون چھڑ دو۔ نبئ عبادی انی انا الغفور الرحیم، نبئ عبادی انی انا الغفور الرحیم، وان عذابی والعذاب العلیم۔ دونوں طریقے رحمان دے سمجھان دے، پہلا طریقہ پیار والا، پہلا طریقہ محبت والا، پہلا طریقہ نرمی والا۔ اللہ فرماندے نے نبئ عبادی، اے میرے محبوب پیغمبر جی اپنی امت دے لوگانوں میرا پیغام سناؤ، محبوب اپنے منن والیاں میرا سنیہا دیو، انہاں نو اس بات تو آگاہ فرما دیو۔ فرمایا انی انا الغفور الرحیم، میں بڑا ہی مہربان، میں
بڑا ہی بخشنہار ہاں، میں بڑا ہی درگزر کرنے والا ہاں، میں بڑا ہی معاف کرنے والا ہاں۔ ذرا او دے دروازے تے آ کے دے ویکھو، او دا دروازہ کھڑکا کے دے ویکھو، اللہ ذوالجلال دی قسم ہے او دا در کھڑکانا تیرا کم ہے، تیریاں مراداں بن منگے پوریاں کرنا عرش والے رب دا کم ہے۔ ایڈا مہربان ہے کہ آپ بلا بلا کے آپ آوازاں دے دے کے کہہ رہا آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، اور تیرا رب ہاں کیوں شرمانا ہے، ہوئے خیران دے کیوں جانا ہے، کو لا الہ الا اللہ، اور میرے ملن نو لگدا کرایہ نہیں، میرے ملن نو لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکیدار بھی کوئی بٹھایا نہیں، کو لا الہ الا اللہ، اور تمنا ہووے جے میرے ول آنے دی، تمنا ہووے جے میرے ول آنے دی، اپنے دل دے حال سنانے دی، کوئی لوڑ نہیں جتی پانے دی، کو لا الہ الا اللہ، اور گل بڑی پیاری کر دینے خالی ہاتھ آویں چولی بھر دیواں، خالی ہاتھ آویں چولی، اور گناہگارو خطاکارو سیاکارو اوگنہارو خالی ہاتھ آویں چولی بھر دیواں، اور تینوں مال اولاد دے زر دیواں، تیری ہر مشکل حل کر دیواں، کو لا الہ الا اللہ۔ اللہ ذوالجلال والاکرام دونوں طریقیاں نال سمجھا رہے ہیں۔ پہلا طریقہ نبئ عبادی انی انا الغفور الرحیم، محبوب میرے بندیاں نو خبر دیو میں بڑا ہی مہربان ہاں، تے اگلی گل بھی سمجھا دیتی ہے، میری رحمت دے اندر تے شک کوئی نہیں، میری بخشش دے اندر بھی شک کوئی نہیں، اور ویکھیا جے نجائز فائدہ نہ اٹھایا جے، وَأَنَّ عَذَابِي وَالْعَذَابُ الْعَلِيمُ، تے میرے عذاب بھی بڑے ڈاٹے دے، میرے عذاب بھی بڑے ہی دردناک دے، اس واسطے پروانیوں دونوں طریقیاں نال اللہ ذوالجلال اپنے بندیاں نو سمجھا رہے ہیں، اور اوتھے قرآن دا پیغام سماعت فرما لو، اللہ فرماندے نے اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون، حساب تے لوکاں دا بالکل قریب آ گیا، حساب تے انہاں دے سر تے آ پہنچیا، اور ایک عملے غفلت دی نیند ستے نے، آرام دی میٹھی نیند ستے نے، کی مانا ہے اس زندگی دے اندر کچھ تیاری کر لینی چاہیے، آ زندگی مستعار زندگی ہے، اے زندگی مختصر زندگی ہے، سوڑیوں پتہ ہی نہیں جے لگدا، ایویں بندہ مان کری پھردا، ایویں اپنیاں جوانیاں تے مان کردا، اپنیاں دولتاں تے مان کردا، حسن و جمال تے مان کردا، اپنے اقتدار تے مان کردا، کیوں ایک گل ذہن دے اندر بٹھا لو، نہ
حسن سدا رہن والا، نہ جوانی سدا رہن والے، نہ اقتدار سدا رہن والا، نہ دولتاں تے مال دنیا دا سدا رہن والا، کیونکہ اختیار تے میرے رب دائے، جدوں چاہے عطا فرما دے، جدوں چاہے واپس لیلا، جیڑا رب دین تے قادر ہے او واپس لین تے بھی قادر ہے، جیڑا رب عزتاں دین تے قادر ہے، اختیار تے ہو دے کولے نا۔ فرمایا قل اللہم مالک الملک قل اللہم، اساں بڑے بڑے عزتاں والیاں ذلیل ہوندیاں ویکھے آئے، بڑے بڑے فقار والیاں رسوا ہوندیاں ویکھے آئے، قل اللہم مالک الملک، رب دے کہر کولوں ڈردا رہیا کر، اللہ دے غصے کولوں ڈردا رہیا کر، قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر۔ عزتاں دین والا بھی میرا اللہ، ذلیل کرن والا بھی میرا اللہ، اور جے ساڈے ہاتھ وچ ہوئے نا، ساڈے تواڈے ہاتھ وچ، اسی تے کسے نو چج دی روٹی کھاندیا نہیں ویکھ سکدے، اسی کسے نو عزت کی دینی ہے، عزت او دے اختیار وچ، اور کبھی قرآن دا مطالعہ کرو نا، گل بڑی جلدی سمجھ آتی ہے۔ جناب یوسف علیہ السلام دے پراواں نے اپنے ماں جمے باپ دے سگے بیٹے نو آنکھوں دے اندر سٹن دیاں تیاریاں کر لیاں نے، اینو آدھے نے خون سفید ہو گیا نے، اے پرا نو کھوج سٹن دے نے، عرش والے نے پیغام بھیجے، اے میرے پیارے یوسف دل نہ چھوٹا کریں، پریشان نہ ہوئیں، گھبرائیں نہ، اے میرے مالک جی اے کھوے چ سکے پرا کھوے چ سٹن واسطے تیاریاں کر دینے بیا، اللہ فرماندے نے اے کھوے چ جنہ ڈونگا سٹن گے میں اونا اچھا بٹھا دے گا، اے جنہ ڈونگا سٹن گے میں اونا اچھا بٹھا دے مانگا۔ پھر میرے مالک نے عزتاں دیتیاں نے، عزتاں ایسیاں عطا فرمائیاں نے، کھوج سٹن والے در بدر ہو گیا نے، تے جنوں سٹے آئے، اے تے بکھری گل ہے، کوئی ماڑا موٹا امتحان تے رب پیاریاں دا لیندے ہی نے، کھوج سٹے آئے، کھوجوں نکلے وک دے وگاندے، کتے مصر دیاں گلیاں بازاراں چ وکدے نے، کتے مصر دیاں منڈیاں چ وکدے نے، مصر دے بازاراں چ وکدے، عزیز مصر دے گھر چلے جاندے نے، ایتھوں نکلے تے جیلے چلے گئے، جیلوں نکلے تے سیدھے مصر دے بادشاہ بن جاندے نے۔ تے ایک دن ایسا بھی آیا، عرش والے نے پیغام بھیجیا، اے میرے پیارے یوسف کھوے چ سٹن والے پر آتانے منگن آؤں، کھوے چ سٹن والے پر آتانے منگن آؤں، جڑے آ رہے نے انہاں نو پتہ ہی نہیں تخت مصر تے کون بیٹھا ہے، مصر دے تخت تے بہن والے بادشاہ یوسف نو اللہ نے دس دیتا ہے کھوج سٹن والے پر آؤں نے، آگے نہ تے آندے پتہ کی نہیں، یا ایوہ العزیز مسنا وأهلنا الضر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين۔ سامنے
سامنے برا کھڑے نے تے براواں نوں پتہ ہی نہیں تخت پہن والا تے ساڈا اپنا ویر یوسف ہی آندے نے مصر دے بادشاہ وا اے تھوڑے جنے اسی پیسے لے کے آئے ہیں انہاں تھوڑے پیسیاں دے دانے بھی تے ظاہر تھوڑے ہی آؤں گے انہاں پیسیاں دے بھی سانو دانے دے دے واتا صدقہ علینا تے نال ساڈے تے کوئی صدقہ بھی کر دے ان اللہ یجزی المتصدقین اور گل پھر اوتھے ہی آئے گی عزت دین والا کون ہے بولو کون ہے عزت دین والا میرا اللہ حالات بدلے میں تفصیل چ نہیں جانا چاہتا حالات بدلے تے پھر وہ بھی دن آیا پر آج سامنے کھڑے نے دانے منگن واسطے آئے نے تے یوسف علیہ السلام فرماندے نے اے آن والیو او کنان دیو مسافرو مینو ایک گل تے دسو ایک گل تے مینو دسو جی کی آندے ہو کی آندے ہو یوسف علیہ السلام فرماندے نے تانوں پتہ ہے تساں یوسف نال کی کیتا ہے راز کھلن لگے نے راز کھلن لگے نے تساں والا یوسف نال کی ہن ایک دوجے دا منہ ویندے نے او یوسف کتھے مدتاں بیت گئیاں نے یوسف دیاں تے فرے ہڈیاں بھی کتے رول گئیاں ہونیاں نے اے مصر دا بادشاہ ساڈے کولوں یوسف دے بارے سوال کرن لگ پیا ہن ایک دوجے دا منہ ویندے نے تے ایک وارا وچوں ہمت کر کے بول ہی پیا تے پتہ کی آندا اِنَّكَ لَأَنْتَ يُوسُفُ اِنَّكَ لَأَنْتَ يُوسُفُ وَتَخَذْ بین والے صحیح صحیح دسی کتے تو یوسف دے نہیں اِنَّكَ لَأَنْتَ يُوسُفُ صحیح صحیح دسیم کتے تو ہی یوسف دے نہیں تے ہون جناب یوسف فرماندے نے انا یوسف وہذا اخی قد من اللہ علینا ہاں ہاں میں یوسف تے آجڑا بنیامین ہے نا اے چور نہیں اے تے میرا ماں جمعہ ویر ہے اے میرا چور نہیں اے میرا ویر بنیامین ہے اللہ نے ساڑھے تے احسان فرمایا تے سانو دعاں نو رب نے انج ملا دیتا ہے جنہ گوے جو سکیا سی آج اوہی سامنے آکے تے معافیاں مانگ دینے بیر عزت دین والا کون وَلِلَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ آئیے ذرا غور فرماندے جایا دے اللہ ذوالجلال والاکرام اپنا نظام ایسا بنایا تیار فرمایا عزت والے جان عزت والے ہون ذلیل ہون والے ہون بڑے ہون چھوٹے ہون امیر ہون غریب ہون اللہ ذوالجلال نے ایک قانون بنا دیتا ہے تسی جیسے بھی ہو جیڑے بھی ہو ایک ویلا آنا تو سب مڑ کے میرے دربار دے اندر پیش ہونا تسی جیسے بھی ہو متقی ہوتے تعمیر پرہیزگار ہوتے تعمیر بڑے بڑے تہجد گزار ہوتے تعمیر میریاں نافرمانیاں تے تل گئے ہوتے تعمیر ایک ویلا آنا تو
تساں سارے نے میرے دربار دے اندر پیش ہونا. اور قرآن نے دوسرے مقام تے اعلان فرمایا, اللہ فرماندے نے قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون. فرمایا جیڑی موت کولو لک دے پھر دیو, جیڑی موت کولو نس دے پھر دیو, جیڑی موت کولو چھپ دے پھر دیو, ایک ویلا آن اس موت دے آہنی پنجے تواڈے تک پہنچ کے ہی رہنے نے. اس موت نے تواڈا گھیرا پا کے ہی رہنا, اس موت نے تیرے دروازے تے آ کے ہی رہنا. او موت دا پیالہ تے جام تو پی کے ہی رہنا. ایک ویلا ضرور آن والا, تے یہ بھی نہیں پتا, یہ بھی نہیں پتا آ کتھے جانی ہے, یہ تے کوئی جاندہ ہی نہیں. اور ویسے بھی اللہ دے قرآن دا فیصلہ, اللہ ذوالجلال نے 5 چیزاں دا تذکرہ فرمایا. انہاں 5 چیزاں دا علم اللہ دے علاوہ کسے کول نہیں. کوئی مولوی نہیں جاندا, کوئی پیر نہیں جاندا, کوئی بزرگ نہیں جاندا, کوئی کرنیاں والا نہیں جاندا, کوئی حکمران نہیں جاندا, کوئی بڑا تے چھوٹا نہیں جاندا. 5 چیزاں دا علم اللہ دے علاوہ کوئی نہیں جاندا. تسی آکھو گے لکھیا کتھے میں؟ آؤ ذرا اللہ دا قرآن سن لو. اللہ فرماندے نے ان اللہ عندہ علم الساعہ. 5 چیزاں ذرا گن لیا دے. ان اللہ عندہ علم الساعہ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت. جنہ دا علم کوئی نہیں جاندا, صرف اللہ جاندا. نمبر 1 اللہ ہی جاندا قیامت کدوں آئے گی. قیامت دا علم کسے کول دنیا دے اندر نہیں, بھاویں کوئی کڈا نیک متقی پرہیزگار, حتیٰ کہ اللہ دے نبیاں نو بھی قیامت دا علم نہیں کہ قیامت کدوں آئے گی. قرآن کہہ رہا, میں نہیں کہہ رہا. ان اللہ عندہ علم الساعہ, اللہ ہی جاندا قیامت کدوں آئے گی. وَيُنَزِّلُ الْغَيْثَ, اللہ ہی جاندا بارش کدوں نازل ہوے گی. وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ, اللہ ہی جاندا رحم مادر دے اندر کی ہے. وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَکسِبُ غَدًا. اللہ ہی جاندا بندے نے کل نو کی کرنا, بندے نو پتا نہیں. بندہ تے کئی پروگرام بناندا, رات جان لگا دکان تو, شام ویلے دکان بند کرن لگا, تے انہیں کئی منصوبے بنائے نے. میں کل آواں گا تے دکان کھولاں گا, میں اوتھوں گرائی لے کے آواں گا, فلانی دکان دا سودا کراں گا, فلانے مکان دا سودا کراں گا, میں فلانے پلاٹ دا سودا کراں گا. اور یار کنے منصوبے بنا کے اپنی دکان نو بند کر دے. میں سویرے اے بھی کراں گا, اے بھی کراں گا. اساں ویکھیا رات ستا تے پھر ستا ہی سو گیا. رات ستا تے دن ویلے اٹھنا ہی نصیب نہیں ہویا. آنکھ لگ گئی ہے تے ستا ہی سو گیا ہے. کوئی نہیں جاندا انہیں کل نو کی کمانا. وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس
آئی عرض تموت تے کوئی نہیں جاندا انہوں موت کتھے آنی ہے جے بندے کو یہ لگ جائے پتا کہ میں فلاں جگہ تے جاواں گا تے مینوں موت آ جائے جائے گا ادھر کیوں نہیں جائے گا اور سوال ہی پیدا نہیں ہوندا کہ بندے نو پتہ لگ جائے میں ادھر جاواں گا تے مینوں موت آ جائے گی اس واسطے میرے بھائی اللہ فرماندے نے ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم جڑی موت کو لوگ دے پھر دے ہو تے چھپ دے پھر دے ہو اس موت نے اچانک توڑے تے چھاپا مارنا اچانک توانو اپنے قبضے دے اندر لے لینا اور مالک دا نظام کہ نبی ولی ہو رعال مفاصل تے گزرے نی چنگ چنگیرے نبی ولی ہو رعال مفاصل تے گزرے نی چنگ چنگیرے موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تنی ڈیرے اچھار دہاڑے کوئل واسا اچھار دہاڑے کوئل واسا آخرے تو جانا گھر کچھ فکر تو قبر قیامت جتھے نت ٹھکانا نسیاں بچیاں موت نہ چھوڑے نسیاں بچیاں موت نہ چھوڑے جتھے ہو وہ کیرے پاویں برج بنا لو محکم قلعے یا کوٹ اچیرے موت ایک ایسی اٹل حقیقت ہے کہ موت جدوں وقت مقرر ہے ان اجل اللہ اذا جاء لا یؤخر موت دا وقت مقرر ہے ایک سیکنڈ نہ ود ہو سکتا تے نہ کٹ ہو سکتا ہے یار تے صدا تے کسے نہیں پہ رہنا ذرا پیچھے نظر مارو ہاں کتنے نے ساڑھے باپ دادے اگوں اونا دے باپ دادے اگوں اونا دے باپ دادے یعنی جیڑا آیا او بلا آخر جان واسطے ہی آیا ساڑھے وڈے ٹر گیا ایک ویلا انہیں اساں ٹر جانا اور ہر جان والا سانو یہ سبق دے کے جا رہے ہیں ہر جان والا پیغام دے کے جا رہے ہیں یار میں ٹر چلیا دے میرے پیچھے پیچھے آؤں دیاں تیاریاں کر لو رب دا واسطہ دے صدا دنیا تے نہیں جے بہ رہنا ایتھے جیڑا آیا جان واسطے آیا اسی ایسا دل لگا بیٹھے اسی سمجھ لیا کہ شاید ہمیشہ ہی رہنا ہے اسی سمجھ بیٹھے ہیں لو جناب ہے دنیا دا نظام بڑا رنگین ہے شاید ہمیشہ تو انجے ہمیشہ ہی انج رہنا نا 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 نہ ہمیشہ تو انجے نہ ہمیشہ انج رہنا ایک وقت مقررہ دے بعد اللہ نے سارا نظام تو بالا کر کے رکھ دینا ہاں ضرورت تیاری کرن دی صدا پہ نہیں رہنا دنیا تو بلاخر اساں سارے جانا ہی جانا تے جان جان وچ بھی فرق ہے کئی ایسے بد نصیب بھی دنیا تو جان گے کہ جدو اللہ دے فرشتے انہاں دے کول آؤں گے تے آ کے آکھن گے روح
روح اپنی نکالو ساڈے حوالے کرو تے اے چھپے گا لکن دی کوشش کرے گا تے اینو ذلیل کر کے رسوا کر کے ایدی روح نو کڈیا جائے گا جہنم دے کپڑیاں دے اندر لپیٹیا جائے گا تے پھر اینو سجین دے اندر سٹ دیتا جائے گا تے کئی خوش نصیب ایسے بھی ہوں گے کہ جنہاں نو موت دا پیغام آئے گا تے اللہ ذوالجلال دے فرشتے آکے آکھن گے یا ایتھا النفس المطمئنہ مرنا دے ہے آئیے دعا کرو ہاں اللہ اینج دی موت سانو نصیب فرما آمین دے کہہ دے اینج دی موت نصیب فرما دے ادھروں اللہ دا پیغام آئے تے آکھن یا ایتھا النفس المطمئنہ اے روح مطمئنہ اے نفس مطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ اور چل دنیا تو ٹر چل تو رب تے راضی تے رب تیرے تے راضی دنیا تے آن دا مل تے پہ جائے گا نا تو رب تے راضی تے تیرا رب تیرے تے راضی اور تیاری کریے اس اپنے ہمیشہ والے مستقبل دے سفر دی تیاری کریے اور سونے اور تیاری کریے قبر واسطے تیاری کریے اللہ دے دربار اندر پیش ہون واسطے کیونکہ موت کسی دا لحاظ نہیں جے کر دی موت کسے دیاں لوڑا نہیں ویندی موت کسے دیاں تھوڑا نہیں ویندی موت کسے دیاں مجبوریاں نہیں ویندی موت نہیں ویندی نکے نکے معصوم بچے نے جب باپ ٹر گیا تے کون انہاں دی پرورش کرے گا موت نہیں ویندی بچے یتیم ہو جان گے موت نہیں ویندی بچے نکے نکے رول جان گے موت بھی نہیں ویندی ایدہ ایکو ایک جوان بیٹا تے بیٹا ٹر گیا تے بڑھے ماں پہ رول جان گے کون بڑھے ماں پہ آندی کون انہاں دی خدمت کرے گا موت بھی نہیں ویندی کہ نکے نکے معصوم بچے ہمو اجے امی دیاں بڑیاں لوڑا نے موت نہیں ویندی کسے دیاں مجبوریاں مور بچے روندے نے تے روندے رہ جاندے نے جوان پلک دے نے تے پلک دے رہ جاندے نے پرا روندے نے تے روندے رہ جان بہنا روندیاں نے تے روندیاں رہ جان بڑھی ماں در بدر تک کے کھاندی ہے تے کھاندی رہ جائے اس مالک دا اپنا ہی نظام ہے جڑا وقت مقرر ہے ایک سیکنڈ فادا تے کاٹا نہیں جے ہو سکتا ایویں دنیا نال پیار نہ پا کے بہ جائے اور مولا بڑی پیاری گل کیتی ہے فرمان دے نے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان بڑے بڑے راج آنو موت نے نہیں چھوڑیا بڑے بڑے راج آنو موت نے نہیں چھوڑیا جدے اتے دل آیا اوہ پھول توڑیا ہرے برے باغ کئی ہو گیا ویران باغ کئی ہو گیا ویران ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے ٹینیاں دے دیس کدی بھلا میں نہیں آونا ٹینیاں دے دیس کدی بھلا میں نہیں آونا میں فلانے تینوں بھول جاونا یار بھی ہوئی نے سجن بھی
او ہوئی نے مجلساں بھی او ہوئی نے یار ڈیرے بھی او ہوئی نے گھر تے چار دیواریاں بھی او ہوئی نے تے تیریاں یاداں ہی بھول گئیاں نے تینوں کدی کسے یاد ہی نہیں کیتا ہاں کدی کسے خوشی دے موقع دے ماں جمعیاں ویراں دیاں یاداں ستا پیندیاں نے ہاں کدی کسے خوشی دے موقع دے ماپیاں دیاں یاداں آن لگ پیندیاں نے رمضان دا دن آیا مہینہ آیا سہریاں دا وقت آیا افطاریاں دا ویلا آیا عید آ گئی ہے تے سارا گھر بھریا ہویا تے اکھاں ڈل پئیاں نے آندے نے پچھلے سال ایس جگہ تے ساڈی امی بیٹھیا کردی سی ایس جگہ تے ساڈے ابو بیٹھیا کردے سن بڈھے ماپے کلے بہ کے اکھاں چوں آنسو بہان لگ پیندے نے ایتھے پچھلے سال ساڈا جوان بیٹا ساڈے نال بیٹھیا کردا سی اج سوائے اکھاں دے نکلیا آنسواں دے اور انہاں دا بس کوئی نہیں چلدا میرے بھائی میرے برادر اللہ دیاں مرضیاں نے اے ٹہنیاں دے دیس کدی بھلانے نہیں آمنا اے ہس دیاں محفلاں نے تینوں بھول جاونا ایک دن ہونا تو بھی مٹی دا نشان ہوئے ایک دن ہونا میں بھی مٹی دا نشان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے بڑے بڑے راج آمو اس موت نے نہیں چھوڑیا بڑے بڑے راج آمو موت نے نہیں چھوڑیا جدے اتے دل آیا او بھول توڑیا بڑے بڑے راج آمو موت نے نہیں چھوڑیا جدے اتے دل آیا او بھول توڑیا تے ہرے برے باغ کئی ہو گیا ویران ہوئے ہرے برے باغ کئی ہو گیا ویران ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے ایتھے نہیں نہ موت نے ویکھنا تسی دور نہ جاؤ ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک نبی نالوں کائنات اندر سابر کوئی نہیں میرے نبی دی ذات نالوں دنیا اندر شاکر بھی کوئی نہیں حوصلہ مند بھی میرے مصطفیٰ صبر والے بھی میرے مصطفیٰ تے کائنات دے امام علیہ السلام دی اپنی کیفیت ایوے یار جدائیاں دا غم تے ضرور ہوندا ہے نا جدائیاں دے صدمے تے ضرور ہویا کر دے میرے پاک پیغمبر علیہ السلام دا اپنا لفظ جگر اپنا نور نظر جناب ابراہیم جب دنیا تو رخصت فرما جاندے نے یار پتا دینا اندے اس باپ کو لو پوچھو نا کہ جدی زندگی دا سہارا ہی ایکو بیٹا ہوئے لوگ آندے نے چلو بڑھاپے دا سہارا بن جائے گا پیو دی لاٹھی بن جائے گا بڑھے باپ دا آسرا بن جائے گا وہ آسرا بھی جے رب کھولوے تے ماپیاں دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے باپ دا لک دورا ہو جاندا ہے ماں دی زندگی ویران ہو جاندی ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا لخت جگر انج کہلاونا میرے نبی دی زندگی دی نشانی ہے حضور علیہ السلام دے دل دا چین تے قرار جناب ابراہیم نے اللہ دیا مرضیاں میرے آقا علیہ السلام کو اللہ نے
بیٹا جدا کر لے اور ویکھو نا کیفیت میرے مصطفیٰ دی جناب ابراہیم سبحان اللہ کیسا اللہ نے اولاد دا میٹھا میوہ بنایا کہ جدیاں کمیاں تے اللہ دے نبی بھی محسوس فرما دینے میں جناب ابراہیم دے کفن تفن دیاں تیاریاں ہو رہی ہیں غسل دیتا جا چکا ہے جنازہ پڑھایا جا چکا ہے میرے پاک پیغمبر علیہ السلام انج اگے بڑھے تے انج کفن دیاں چادراں ابراہیم دے چہرے تو پیچھے ہٹائیاں آخری نظرہ میرے پیغمبر ابراہیم دے چہرے تے ماریاں دل پھس پیا اکھاں ڈل پئیاں تے میرے آقا فرماندے نے ابراہیم پتر تیری جدائیاں نے تیرے ابو نو غم زدہ کر دیتا ہے میرے بیٹے تیریاں جدائیاں دا غم تے بڑا میریاں اکھاں رو رہیاں نے دل میرا غم زدہ پر پیاریا میں زبان تو گل اوہی کہاں گا جدے نال میرا رب راضی ہو جائے گا زبان تو اللہ دی میں شکری دے کلمے نہیں کہاں گا میں زبان تو اپنے اللہ دی رضا والے کلمے ادا کراں گا میرے بھائی میرے برادر جدائیاں دا غم تے اپنا ہندائے میں جدائیاں دے صدمے تے بہرحال اپنے ہی ہندے نے نا آؤ ذرا غور کر دے جائیے ان زندگی تو پتہ لگتا بیا صدا نہیں رہنا جے صدا رہنا ہندا اب اپنے محبوب نو دنیا تے صدا رکھ دے کوئی گنجائش ہوندی تے رب میرے محبوب علیہ السلام دے لختے جگر نو واپس نہ بلاندے جناب ابراہیم دی تدفین تو نبی فارغ ہوئے کار تشریف لگا ابراہیم دی امی دی اجڑی اجڑی گود میرے آقا علیہ السلام نے ویکھے آپ فرما دے نہیں ابراہیم دی امی دل نہ چھوٹا کریں پریشان نہ ہومی اکے تو لوریاں دین دی سے اور اللہ نے جنت دیاں ہوران دی ڈیوٹی لگائی تیرے بیٹے نو جنت دیاں ہوران لوریاں دے رہی ہیں لیکن ایک گل تے کنفرم ہے نا کہ جڑا اس دنیا تے آیا انہیں صدا نہیں بیرنا ایک ویلا آنا انہیں واپس اپنے اللہ دے دربار اندر پیش ہونا ہاں جان جان دا فرق ہے جس طرح میں عرض کیتا جان جان دا فرق ہے ایک او خوش نصیب بندہ کہ جڑا دنیا تو جا رہا تے اللہ دا پیغام آیا ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی ایک اے خوش نصیب بندہ سبحان اللہ میرے بھائی میرے برادر ہوں غور کرے آدھے اس سے طرح قبر کے اندر نبی علیہ السلام نے فرمایا مومن بندے نو جدو قبر سے دفن کیتا جاتا نا اینو فجر ویلے کرو زور کرو عصر ویلے کرو مغرب عشاء ویلے کرو ادھی رات ویلے کرو جدو اینو قبر سے اٹھایا جائے گا بٹھایا جائے گا میرے آقا علیہ السلام فرماندے نے اینو انج لگے گا جویں سورج ڈوبدا پیا عصر دی نماز قضا ہوندی ہے بھئی او آ کے اللہ دے ملائکہ سوال کر دے نے من ربو کا رب کونی اے اندر میری عصر دی نماز قضا ہون رہی ہے پڑھا ہو وہ پہلا مینوں عصر پڑھ لین آدھے خوش نصیبی تے آکھے گا تو تائیں نہ دے کدی بڑی ہوئے گی تے ساڑھے تے حال ہے نہ نیتی نہ قضا کی تھی لوڑ ہی کوئی نہیں مسلمانہ دے گھر پیدا ہوئے ہیں مولوی صاحب نے سجے کان چازان کیا دی کھپے تکبیر ہو گئی ساری عمر نماز دی لوڑ کوئی نہیں مران گے تے مولوی صاحب نے نماز جنازہ پڑھا دے نہیں ہے نماز جنت ساڑھا ہی ہے ساڑھا ہی ہے ہولی ہولی آندے ہے انشاءاللہ ساڑھا ہی ہے اور وہ دے واسطے سونے ہو کوئی تیاری دے کرو کوئی اس جنت میں جانور کا منہ دے بناؤ اللہ توفیق عطا فرما دے آمین
آمینہ دے لال علیہ السلام فرما دے نے پھر ایک کوئی جماعتاں حشر دے اندر بھی دو قسم دے لوگ ہون گے، اوتھے بھی دو قسم دیاں جماعتاں، ایک اللہ دے نافرمان ہون گے، ایک اللہ دے فرمان بردار ہون گے۔ نافرمانہ دا انجام جہنم ہے، دعا کرو اللہ جہنم دی تتی ہوا تو بھی سانو بچا دے۔ ایک انجام جہنم ہے تے ایک انجام جنت ہے۔ میں قربان جاواں تے جدو جنتیاں نے جنت دی طرف ٹرنا نا، اے جے انجام قرآن نے تذکرہ کیتا وسیق الذین اتقوا ربہم وسیق الذین اتقوا ربہم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوہا وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ قسمت والے جنت کی طرف جا رہے ہیں تے اگے جنت دے دروازے تے دروان کھڑے نے تے اے اگو استقبال کر کے آندے نے سلام سلام۔ ایتھے ایتھے کونسلر کسے نو اٹھ کے ملے او دی اڈی زمین تے نہیں لگدی باجو۔ آج میں نو کونسلر صاحب اٹھ کے ملے نے بھاویں ووٹاں نو ہی ملے ہون، آج میں نو چوہدری صاحب اٹھ کے ملے نے تے اونا دی قسمت دے کیا کہنے کہ جنہ دا استقبال اللہ دے فرشتے پہ کر دے۔ اللہ میں تیریاں اینا اپنے بندیاں نا محبتاں تو قربان جاواں، یہ تے فرشتے استقبال کرن دے نا۔ تے ایک اگلی گالے پھر جنت دیاں ہوراں بھی اینا دا استقبال کرن گیا۔ یہ بتا لگی جان گیا نحن الخالدات فلا نموت ابدا۔ اے اللہ والے آزاں سدا ہی تیرے نال رہنا ہے، سانو موت نہیں آنی۔ ایتھے دنیا تے ماں دی فوت ہو جان تے بابا دی دھکیاں جوگے، بابا دی فوت ہو جان تے ماں دی در بدر دھکیاں جوگے، منڈے سامن لئی تیار نہیں، 4 5 7 10 12 بال نے تے وہ بھی آندے بابا ہن ایتھے ہی بیاہ رہا، ہور کسے منڈے نال بھی ٹر جایا کر، ایتھے ہی پھوڑی پا کے بیاہ گیا ہور بھی کسے منڈے نال ٹر جایا کر۔ منڈیاں واریاں لا لئی مہینہ تیرے نال رہنا، مہینہ بابا تیرے نال رہ گا، مہینہ تیرے نال رہ گا، تانوں ساریاں نوں ڈب کے مر جانا چاہیے۔ اور ایک باپ نے 10 پتر سامنے نے تے تسی 10 رل کے ایک بابا سامن جوگے نہیں۔ ایک ماں نے تانوں سامبھیا اینی اولاد نوں تے تسی سارے رل کے ایک ماں سامن جوگے نہیں۔ سعودی عرب کے اخبارات ایک واقعہ پچھلے دنوں آیا کہ ایک 100 سال دا بابا، کتنے سال؟ 100 سال۔ ایک اس تو چھوٹا بھرا جی دی عمر 90 سال ہے تے ماں اجے جیوندی۔ چھوٹے بھرا نے عدالت وچ دعویٰ دائر کیتا ہے، ریٹ کیتی ہے کہ جناب میرے بڑے بھرا نو آکھو ہن میری ماں میرے حوالے کرے، میں او دی خدمت کرائیں نے ساری عمر کیتی۔ ساڈے تے ہن ماحول اجدا ہے نا بابے دے پلے کوئی شے ہوے تے منڈے آندے نے میرا پیو ہے، او آندا میرا ہے، او آندا میرا ہے، تے بابے دے پلے شے کوئی نہ ہوے آندا تیرا ہے، تیرا ہے، آندا تیرا۔ اوتھے بابے نے دعویٰ کیتا جی میری ماں مینوں واپس دعاؤ میرے بھرا کولوں، اینا چر نے خدمت کیتی ہے، ہن میں ماں دی خدمت کرنی۔ جج منہ چنگلی لا کے بیٹھا، فیصلہ نہیں ہو رہا، کہنے لگا ماں جی نو بلاؤ، ماں نو عدالت لے آندا، ماں جی میرے کو فیصلہ نہیں ہون دیا، آپ ہی دسو کیڑے منڈیا رہنا جے۔ تے ماں رو کے آندی ہے میرے دوویں اکھاں دے سکون نے،
فیصلہ تساں کرنا. جج نے چھوٹے برا دے حق وچ فیصلہ کیتا ہن اینو ماں دی خدمت دا موقع دیتا جائے. 100 سال دا بڈھا ہوئے فتوی والے دے پاسیو 100 سال دا بابا عدالت وچ کھڑا ٹائی مار کے روندا پیا آندا لوگو میرے کولو اللہ نے ماں دی خدمت دا موقع کھولیا. دعا کرو اللہ انہاں بزرگاں دی ماپیاں دی خدمت کرن دی توفیق عطا. میرے بھائی میرے برادر غور فرمانا جنتیاں عورتاں استقبال کر رہی ہیں نحن الخالدات فلا نموت ابدا. اساں سدائی تواڈے کول نال رہنا سانو موت آونی جنت وچ موت آونی اساں سدائی تواڈے نال رہنا موت نہیں آونی. اساں تواڈے نال لڑنا بھی لڑنا بتھیریاں لڑائیاں کر آئے ہیں. دنیا تے اج بپو دی جُتی کوئی نہیں اج ننی دا کرتا کوئی نہیں اج ہلدی مکی اج مرچاں مکیاں نے مہنگائی ہو گئی دال بھی نہیں لبدی بتھیرا لڑ کھا پائے. اساں تیرے نال لڑنا ہی نہیں موجاں لگیاں نے. دعا کرو اللہ جویں ایتھے کٹھیاں کیتا جے جنت چ کٹھیاں فرما دے. اجے تہاڈا مرن نوں جی نہیں کردا پیا اوے اللہ جنت چ لے جا ساریاں نوں آمین کہہ. جنتاں دے عجب نظارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے. پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی پجی ہوئی منہ جو پانی تے نہیں ہے پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی سدا رہن والی جوانی ہوے گی سدا رہن والی جوانی ہوے گی. ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے جنتاں دے عجب نظارے ہونگے. داڑھی مجھ کولو شکل بے نیاز ہوے گی سارے جنتی کلین شیپ سارے جنتی کلین شیپ جردن مردن مچھاں بھی کوئی نہیں داڑھی بھی کوئی لیکن ایتھے ضروری ایتھے ضروری نہ بولیا ضروری ہے ایتھے ضروری. ساڈے دوست نے داڑھی رکھ لے انہیں داڑھی کیوں رکھی ابھی تے کہن دے انہیں ہاں بس ایویں میں خیال کیتا کہ مرنا تے ہے ہی ہے تے میں سوچیا بھئی قبر وچ حساب و کتاب ہونا ہے فرشتیاں نے ہونا ہے تے بعد تے جو ہونا ہے ہوندا رہے گا تے جے داڑھی نہ ہوئی تے او نہ ہوئے اوندیاں لتری رہ پین بھی بیلی کو اپنا نہیں جاندا. داڑھی ہوئے گی تے چلو بعد جو ہوئے گی ویکھی جائے گی پہلا تے انہاں نوں اندازہ ہوئے گا نا بیلی کوئی اپنا ہی لگدا. اس واسطے میں حضور دی سنت رکھ لئیے اللہ سانو بھی توفیق عطا فرمائے. اور سونیو چہرہ انج دا بنائیے حوض کوثر تے جائیے تے نبی پہچان لین میرا اپنا ہی آیا ہے حضور پہچان لین میرا اپنا ہی آیا. داڑھی مجھ کولو شکل بے نیاز ہوے گی حسن یوسف دا تابوت دی آواز ہوے گی حسن یوسف دا تابوت دی آواز ہوے گی. 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے. ایک بی بی نا بڑیری دی ماں دی نبی علیہ السلام نو آگے آندیاں نے حضور ساڑھے لگی دعا فرما دے ہو اللہ سانو بھی جنت عطا فرما دے. میرے آقا فرما دے نے بڑھیاں جنت جو کوئی نہیں جانا بڑھیاں جنت نہیں جانا بابے ہو چھٹی آپ فرما دے نے بڑھیاں نہیں جنت جانا. بی بی پریشان ہے آندھی ہوئے گی حضور اسی کو جان کے بڑھے ہوئے ہیں
ਇਹਦਾ ਬੁੱਢੇ ਹੋਣ ਨੂੰ ਜੀ ਕਰਦਾ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਸ ਬੀਬੀ ਨੂੰ ਦੱਸੋ ਜੰਨਤ ਵਿੱਚ ਬੁੱਢਿਆਂ ਨੇ ਵੀ ਜਵਾਨ ਬਣ ਕੇ ਜਾਣਾ। ਹੁਸਨ जनाब यूसुफ जैसा, कद बाबा जी आदम जैसा, जवानी जनाब ईसा जैसी, आवाज जनाब ताहूद जैसी, ते बोली मुस्तफा जैसी। तुसीं अंदाजा करो हाँ कि 90 फुट का बंदा 60 हाथ कद सी हजरत आदम अलैहिस्सलाम दा, और 90 फुट बंदा एडा लम्मा बंदा ते एडा सोहना अरबी बोलदा जदों जन्नत जाएगा ते कितना मंजर होए। सुभान अल्लाह सुभान अल्लाह। अरे भाई मेरे बरादर गौर फरमांदे जाया जे मालिक दा निजाम, मालिक दियां मर्जियां, दाढ़ी मुछ कोलो शक्ल बेनियाज होवेगी, हुस्न यूसुफ दा ताबूत दी आवाज होवेगी, 32 सालां दे जवान ओते सारे होणगे, जन्नतां दे अजब नजारे होणगे। गल बड़ी प्यारी करदे ने, सोने चांदी दियां इट्टां दे महल होणगे। इत्थे तोले तोले तो मरण डे, 2 लाख नूं तोला हो गया है, इत्थे तोले तोले तो परेशान। अल्लाह जुल जलाल की कसम है, अल्लाह ने जन्नत ऐसा एक बनाया जिदे जग भी सोने दे, गिलास भी सोने दे, कुर्सियां सोने दियां, सोफे सोने दे, पलंग भी सोने दे। अल्लाह जुल जलाल दा निजाम है, खान लई पन ते सवरने उते फल होणगे। मैं कुर्बान उस मालिक दियां मेहरबानियां तो, अल्लाह जे अता कर देवे ते तेरे अगे मुश्किल कोई नहीं। क्यों जी मुश्किल है उते? खांदे पन ते सवरने उते फल होणगे, सोने चांदी दियां इट्टां दे महल होणगे, बिच कस्तूरी वाले लगे हुए गारे होणगे, बिच कस्तूरी वाले लगे हुए गारे होणगे, बिच जन्नतां दे अजब नजारे होणगे। जमातां दो ही ने, या ओदे नाम फरमान ते या ओदे फरमा बरदार, और अंजाम कार दो ही ने, या जहन्नम की तरफ चलान या अल्लाह की जन्नत की तरफ ऐलान। ते दुआ करो अल्लाह जहन्नम की तत्ती हवा तो भी बचा के रखे, और सानू सारे अपने महबूब की क़ियादत अंदर जन्नत का दाखिला नसीब फरमाए। सुब्हानक अल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंता अस्तगफिरुका।